جے قیامت والے دن اسی سارے تے جانا تے حضور دی بارگاہ وچ۔ آج تے انبیاء بھی کہہ رہے ہیں نفسی نفسی، اللہ صفت انتقام نال جلوہ کرے، جاؤ رب نال خود گل کرو، تے پھر کی بنے گا قیامت نو؟ آج تو پانی پین آ گیا، جا میرے حوض کوثر تے تیرے واسطے کوئی نہیں پانی، پھر باز آ جاؤ، اپنے آپ نو بدلو۔ جے صحابہ نا حضور 50 دن نہیں بولے تے جنہ دے گھوڑیاں دے نک وچ مٹی وڑی امت دا مقابلہ نہیں کر سکتی، تے تسی تے میں کہڑے باغ دی موڑیاں غداری ناموس رسالت نہ کر کے پھر عاشق رسول بھی ہوے بندہ، ایتھے معافی کوئی نہ نہیں، مطلب تسا سمجھو 50 دن تو حضور انہاں بھی نہیں بولے، پھر اللہ نے قرآن دی آیتاں نازل کیتیاں، ہاں فرمایا وعلی الثلاثہ، اس دن پھر معافی ملی 3 صحابہ۔ خدا کی رضا چاہتے ہیں تو عالم، خدا اپنے آپ نو بدلو، حضور دی غلامی اختیار کرو، انے واہ حضور نال پیار کرو، تاجدار ختم نبوت۔